سعید بن جبیر قرآن دی تلاوت کردے پینے نا، پڑھدیا پڑھدیا سورہ یاسین پڑھدے پینے، سورہ یاسین دی آیت نمبر 69 تے پہنچے نے نا، جدی اندر ذکر ہے انت ذل یوم ایو المجرم مجرم علیحدہ ہو جا، الگ ہو جا مجرمو، تہاڈی پٹائی ہون لگی ہے مجرمو علیحدہ ہو جاؤ۔ ایتھے ہی پڑھدے نے تے جناب سعید بن جبیر کہندے نے انہاں دے دماغ اندر ذہن اندر بات بیٹھی کہ سعید شاید تو بھی اللہ لوگاں دے اندر علیحدہ نہ کر دیتا جائے، تینو بھی علیحدہ نہ کر دیتا جائے، تیری بھی دلائی کرنے واسطے، تیری تینو سزا دینے واسطے، قرضہ دے نال تیرا عمر کٹنے واسطے اس علیحدہ کرنے دا حکم اللہ دی طرفو تینو بھی نہ دے دیتا جائے۔ بس میرے اس ایت نو پڑھتے رہے تے روندے رہے وانتا ذل یوم ایوم المجرمون وانتا ذل یوم ایوم المجرمون وانتا ذل یوم ایوم المجرمون۔ اس ایت نو پڑھدیاں روندیاں حتیٰ کہ صبح دی اذان ہو گئی، قرآن سننے پڑھنے والوں کے آنسو، ادھر ویکھنا ذرا اللہ اکبر، عبداللہ بن حنظلہ اللہ دے سامنے قرآن دا قاری قرآن پیا پڑھدا ہے، پڑھدیا اسی جگہ تے ہی پہنچ گیا ہے، او نال قرآن دی تلاوت جو کر رہا ہے، عبداللہ بن حنظلہ سن دے پے نے نا، لا ام جنم میعاد و من فوقهم جہنمیاں نو جہنم دے اندر انہاں دا بچھوڑا وی جہنم دی اگ دا ہوئے گا، انہاں دا اتے اوڑنا وی جہنم دی اگ دا ہی ہوئے گا۔ اسے آتے پڑھن والا قرآن دا قاری پہنچیا ہے، ادھروں عبداللہ بن حنظلہ تے گریا قاری ہو گیا، کمبن لگ گئے، کمبدیاں یکا یک اٹھ کر کے کھڑے ہو گئے، انج لگتا سی جویں دم نکل جائے گا، اے جناب ہن ہی دم گھٹ کر کے رہ جائے گا۔ لوگ کہندے نے، حاضرین کہندے نے، عبداللہ بیٹھ جائے، حضرت عبداللہ کہندے نے سعید دی حیبت مینوں بیٹھن نہیں دیندی، رودیاں رودیاں قرآن سننے والوں کے آنسو، ایویں رودیاں رودیاں اٹھ کر کے چلے گئے۔